کون حسین؟ کون حسین؟ مرشد حسین کتنا عظمت والا حسین ہے. توجہ فرمائے سو کہ نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین. اللہ نیاز اللہ ہاتھ بلند کر کے با حسین. ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. فاطمہ کی جھولی دا شکار شاہ حسین. فاطمہ کی جھولی دا شکار شاہ حسین. گلشن رسول دی بہار شاہ حسین. گلشن رسول دی بہار شاہ حسین. تاجدار انما تاجدار انما تاجدار انما بول جید روپزا. تاجدار انما بول جین روپزا. بول جید راستہ حسین با حسین. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشمے مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. دوستو قبل غور شیر پیش کرنا چاہنا. کون حسین؟ کتنا عظمت والا حسین کہ لب چسائے جسم شاہ انبیاء. قد پلائے جسن ام زہرا. لب چسائے جسن شاہ. لب چسائے جسن شاہ. لب چسائے جسن شاہ انبیاء. قد پلائے جسن ام زہرا. مصطفیٰ کی جھولی دے گا تخت او حسین. مصطفیٰ کی جھولی دے گا تخت او حسین. مصطفیٰ کی جھولی دے گا تخت او حسین. کل جہاں تو آل جے گا بخت او حسین. کل جہاں تو آل جے گا بخت او حسین. نبی قسم کھا کے آکھاں اے دا کوئی نبال چاہ. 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 جائے ہور کئی نما. اے دا کوئی نبال چاہ. جائے ہور کئی نما. اے دا کوئی نبال چاہ. جائے ہور کئی نما. ذکر جس دار جگہ حسین با حسین. نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا. پیش کرنا چاہنا جناب حسین دی عظمت دی حوالے دینا. محبت نہ لگو واہ حسین. بلند آواز دینا واہ حسین. کون حسین؟ کون حسین؟ پیش کرنا چاہنا کہ سجدیاں لطول جن واسطے. الفت رسول جین واسطے. سجدیاں لطول تھا. سجدیاں لطول تھا. سجدیاں لطول جین واسطے. الفت رسول جین واسطے. اس داج مریدہ کے روکے آہرا. اس داج مریدہ کے روکے آہرا. کی تمہ حضور دے گھران دا حیا. کی تنا حضور دے گھران دا حیا. عورتاں دا ساتھ ہاں کوفیاں نے روکیا. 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 دکھائے سب خطوط شاہ حسین با حسین. نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین با حسین. نور چشم مرتضی ناز دوش مصطفیٰ. شاہ سوار کربلا حسین. میرا دل ہے کربلا دا واقعہ ایک شعر پیش کرنا چاہنا. اگر
شیر میرا آوے سمجھ تو مل کے کیا سو واہ حسین کیا سو ہاتھ بلند کر کے کھوجا واہ حسین شیر تے توجہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ تے کوفہ دے درمیان جنہیں جنگ شروع تھی ہے ان جنگ کے دوران جنہیں مکالمے تھے انہیں شیر پیش کرنا چاہنا توجہ فرمے سو جناب حسین فرمایا کیا کہ جان دو مدینے میں نکوبیو شام یا بچاؤ لا یوبیو جان دو مدینے میں جان دو مدینے جان دو مدینے میں نکوبیو شام یا بچاؤ لا یوبیو کہ بیعت زیاد بن حسین چارہ کار نہیں بیعت زیاد بن حسین چارہ کار نہیں پوری فوج اندر تیرا کوئی جو غم گسار نہیں پوری فوج اندر تیرا کوئی جو غم گسار نہیں مولا حسین نے کیا فرمایا وہ باقی جے تائیں صاحب باقی جے تائیں صاحب باقی جے تائیں صاحب باقی جے تائیں صاحب